نماز سے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ یا حمید بحق محمد یا علی بحق علی، یا فاتر بحق فاطمہ، یا محسن بحق الحسن والحسین علیہ السلام منک الاحسان، یا کشف الکرب عن وجه الحسین علیہ السلام، اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام۔ آمین آمین آمین۔ مالک اللہ تو سا تمام واجب القدر دا ٹر آیا، سادات دی صف ماتم وچائی بارواں ہادی اپنے دربارج قبول فرماوے۔ مالک اللہ جتنے مومن بھی بیمار ہن، جتنیاں بھی دعاواں میرے ذمہ ہن، واسطی اس امام دی بیماری دا جس دی بیماری دا نام ہائی غیرت، جڑا ڈاویں دے دوپاراں تو پہلے بیمار کوئی نہ وقت انج بیمار ہویا جو 40 سال خون رنا، اس امام دی بیماری دا واسطہ بیمار ازادارانو شفاء کاملہ عطا فرما۔ مالک اللہ جڑے مومن بے اولاد ہن، سین دی اجڑی ہوئی جھولی دا صدقہ انہوں اولاد نرینہ عطا فرما۔ مالک اللہ جڑے مومن بے رزقن، علی ابن الموسیٰ رضا بادشاہ دی پاک نالائن دا صدقہ انہوں دے رزق چ بے بہا اضافہ فرما۔ مالک اللہ جتنے حاضرین رات دے اس ویلے بھی ذکر شبیر دی زینت بن کے بیٹھن، انہوں دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے، بانیان دے مرحومین یا بالخصوص او مومن جنہاں دے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں، انہاں دے بھی درجات بلند فرما۔ مالک اللہ اپنے واسطے نہیں، میں تواڈے واسطے دعا بھی منگنا، اتنی دیر تک کہ مرد مستور عزادار ماتمی کو موت ہی نہ دیویں، جے تئیں ونج کے اجا نہ دیکھے، جتھاں دھی منتاں کریں دی رہی تے قاتل حیا نہ کیتا۔ مالک اللہ انہاں عزاداراں کو اس سال کربلا دا سجدہ نصیب فرما۔ مالک اللہ بانیان دیئے صفِ ماتم وچھائی اپنے دربارج قبول فرما، انہاں دے رزق مال عزت اج مزید اضافہ فرما۔ لکھاں دی کا دعائے سڈے حقیقی وارث امام زمن حجت خدا امام دے ظہور اجتاجیل فرما۔ اللہم اجل ولیک الفرج۔ دعاواں دی قبولیت واسطے ایک صلوات پڑھو۔ تھکنے میں بیٹھے تو وقت بھی ایک صلوات پڑھو۔ بسم اللہ، نعرہ تکبیر۔ خالق دا نام بلند ہے، بے شک وقت اس طرح دا ہے، لیکن دعا جہان دا مالک ہے۔ سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ کوشش کرو وطوی باواز بلند بولو نعرہ حیدری۔ کوشش کرو یوسف کربل دی ذات باواز بلند صلوات پڑھو۔ جڑے گلی دے وچ عزادار ماتمی کھڑوتن تے اس انتظار چن جو آخری پرسے دیواری اندر آونے مہربانی کرسو، ایتھے ٹر کے شبیر دے ذکر دی زینت بن ونجو، کیونکہ جڑا شبیر دے ذکر چ انسان دا وقت گزر دے وہ انسان دی زندگی دے وچ بھی شمار نہیں ہوتا۔ تے ادھی رات لے آئی گئے او گھروں، نندر چھوڑ کے دنیا دا کم کار چھوڑ کے، تو آ کے انہاں کو مکان دے وہ جڑے وسدے ڈھیر ہیں،
جڈا وسدے ہیں تا زمانے تو ڈھیر وسدے ہیں، جڈا اجڑیں تا انج اجڑیں، بھرا دا کفن کوئی نہ، بھین دی چادر کوئی نہ۔ بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی۔ شام دی ملکہ سین راضی ہوئی، کوئی طولانی مجلس نہیں، بالکل میں اختصار نال دو چار جملے مصائب دے پڑھنا چاہنا تے مولا دا علم مگویسا۔ عزدارو ماتمیو، وطن تو ٹریاں علی دیاں دھیاں کہندے آسرے تے، غازی دے آسرے تے، جتنے علماء آلے دے نوکر بیٹھے ہو جنگلاں دے وچ پہنچیاں کہندے آسرے تے رہیاں، غازی دے آسرے تے، جتنے مان ڈھیرین علی دیاں دھیاں کو جناب عباس تے، مان مکئی اس ویلے ہن جنہ کربلا وچ زہرا دی دعا دا اثر لتھے نا، تے اعلان کربلا چ دو ہوئن، پہلا اعلان ہوئے جا کے حسین دا سر تن تو جدا کر لو، دوسرا اعلان کرساں تے ہے سارے عزادار کرے آئے، دوسرا کربلا چ اعلان ہوئے اس دے بعد جا کے لٹ لو زینب دا برکا۔ بھلا ہونے بھائی بھلا ہونے بھلا ہونے۔ اس لئے بندے اپنے جنازیاں تے نہیں رون دے، بندے اپنے جنازیاں تے بھی چپ کر ویندن، تے تو حسین دیاں بہناں دے مان دے غربت تے ہے پیا کر دیں۔ دوسرا اعلان ہوئے جا کے لٹ لو دی علی دی دا برکا۔ ماتمی جوان عزداروں میں کہ بڑے مان ہیں علی دیاں دھیاں کو۔ عزداروں ماتمیوں کوئی زیادہ لمبا نہیں پڑھنا چاہتا، میں قریب تو ماتمی جوان عزداروں، وفا دی حد مکا چھوڑیے جناب عباس کربلا دے اندر، وفا دی جناب عباس علماء علیہ میرے با وفا سرکار نے حد ہی مکا چھوڑیے۔ زہری تیرے میرے چوتھے امام تے سوال کیتا ہی، مولا توڑا چاچا عباس نہ نبی ہے نہ امام ہے، اتنی فضیلت اتنا رتبہ اتنا مقام کیوں ہے؟ غیرت دا غیور امام خون رو کیا کہ نہ زہری تو نہیں جاندہ میرے چاچے کربلا اچ وفا دی حد ہی مکا چھوڑیے۔ سہل قدمہ تے اطلاع کیا کہ مولا چاچے دی وفا دی کوئی ہک گل چا دسو۔ امام ماتم کر کے آکھنا زہری اے وفا تھوڑی ہے، جتنی دیر میرا چاچا کربلا جیندہ رہی ہے میری بہن سکینہ رونی کوئی نہیں۔ یا زہرہ یا زہرہ یا زہرہ حاضر ہوئی گئی ہیں، شامل ہوئی گئی ہیں، دوات عبادت مکانے شامل ہو ونجے۔ زہری وفا توڑی ہے، جتنی دیر میرا چاچا غازی جیندہ رہی ہے میری بہن سکینہ رونی کوئی نہیں۔ پہلے کہ مضمون دا وقت ہی نہیں، لمبا پڑھا دا پڑھ سکدا، لیکن ادھی رات لے نہ تیرا امتحان گھننے تے نہ تیرا امتحان دیونے۔ میں امام حسین دا ذاکرہ زندگی وچ جیڑے بندے دی کوئی دعا قبول نہیں ہوئی، اللہ کو واسطہ دے وے باب الحوائی دا جناب عباس دا، اس دا واسطہ خود خدائی خالی نہیں ولیندہ، ادھی رات لے جھولی چاہ کے دعا پیا کردہ۔ میں تن بڑا مشہور و معروف واقعہ سنینا جو ہلا شہر دے وچوں دی پئی آئی مجلس تے ذاکر پڑھدا پیا ہے جناب عباس دا مصائب، تے جڑا مصائب پڑھے اس نا تے لوگ مصائب دے دوران مجلس کی فالج دے مریض نو لے آئے، او اتھے بٹھائیں انہیں جیتے مومنہ عزداران دیاں جتیاں پئیاں ہیں۔ عزدارو جڑا مجلس ماتم ہویا تے لوگاں اٹھی کے سر دا ماتم کیتا، جڑا لوگاں مجلس مکی مڑ کے ڈٹھا فالج دا مریض ہی اٹھی کے ماتم پیا کردہ ہے۔ لوگ قریب آکے آدن بندہ خدا دا تو اپہ جامیں اٹھی بے نامے سگدا، اٹھی کے ماتم کیوے کیتے ہی آدھے گال سنو جنہ تُسا سارے اٹھی کے سر دا ماتم پہ کر دے آوے۔ میں التجا کیتی ہے بار الہا کدی میری صحت ہویا، میں بطول دیاں دھیاں نو اٹھی کے سر دا پرسا دے مہا، میں غازی دا ماتم اٹھی کے کراہا۔ آدھے میں گال کیتی ہے میرے پاسے نال کوئی جوان ہے، میں نے مونڈا ہلا کے آدھے مسیب اٹھی ماتم کر، میں کہ سائیں میں اٹھ نہیں سکدا، میں اپہ جاں میں معذوراں، میں نے آسرہ دیو۔ آدھے آسرے دا نام آیا، او جوان ڈھا مار کے آدھے مسیب اگر آسرہ دے سکدا ہوندہ ڈھل دی دیگر دور نہ لانے، اگر آسرہ دے سکدا ہوندہ کہندی جرات آئی میرے اکبر دے جگاری چبرچی مار دے، اگر آسرہ دے سکدا ہوندہ کہندی جرات آئی جیندہ ہاتھ لاشت گھوڑے بھجیں دے، اگر آسرہ دے سکدا ہوندہ کہندی جرات آئی میرے غریب بھرا دے والا چاہت پہ دے۔
یا زہرا یا زہرا بلاؤں نے بھائی بلاؤں نے شام دی ملکہ سین راضی ہونے رو کے فرمائے نے اگر آسرا دے سکدا ہوندا ڈل دی دیگر دور نہ لہندے اگر آسرا دے سکدا ہوندا شام غریباں علی دیاں دھیاں دی چادر نہ لٹین دی او ماتمی جوان نزدارو ایک روایت سن لو تو اس دے بعد بالکل میں وین دے قریب آواں تاریخاں دے وچ مل دے واقعہ کربلا تو بعد لوگاں جنت البقیع والے بازار چو گزرنا چھوڑ دیتا آئی واقعہ کربلا تو بعد لوگاں جنت البقیع والے بازار چو گزرنا چھوڑ دیتا ہے کرو سوال ذیشان عباس وجہ کیا ہے روزانہ فجر دی نماز تو فارغ ہو گیا ماں عباس دی سین ام البنین آ کے باویا قبر بطول تے ایڈے ڈوکے ڈوکے وین کریا لوگاں اس بازار جو گزرنے ہی چھوڑ دیتا ہے میں ملکی جتے یہ سین دے وین پڑھیں ازاداران دی بے ساختہ ہے نکل گئی ہے تو ہے کر نہ کر میں علمالے دی شہادت بھی پڑھ دا ماتمیوں بطول دی قبر تے وین کیرے کر دی آئی ماتم کریں دی زہرا دی قبر تے جھن وین دی آئی تے رو رو کے آدھی آئی نبی دے علم دی مالک دیئے کنیز نو ہکے گل دا جواب دے او گھوڑے دی سین تو کی میں لانے لجینہ دے بازو نال نہ ہوئے بی بی آدھیے دسے میرا بن بازوان دے گھوڑے تو کی میں لتھے ہے جگری طاقت ہے کرینے ماتمی جوان ازدارو قبر حلویں دی آئی بطول دی قبری چو آواز آندائی ام البنین نروا تیرے غازی دے ہاتھ تہین کوئی نہ تیرے غازی دا سجا پیر گھوڑے دی رکاب بچ پھاس گیا او گھوڑا بھجداریا تے عباس جھڑدا حوصلہ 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 ہاتھ پکڑو حوصلہ کر کے 2 منٹ حوصلہ کر سو تو میں تھوڑا ہی شہادت جملہ پڑھن دے سو رو کے فرمائن ام البنین نروا تیرے غازی دا سجا پیر گھوڑے دی رکاب بچ پھس گیا گھوڑا بجداریا تے غازی جھنداریا بس عزدارو بالکل ختم کراں چڑھ پیا 10 محرم دا دن ہاشمیاں چو پہلی قربانی ہائی حسین دا مسلح دا علی اکبر امیر او بندہ جے اکبر دے لہن تے ہے نہیں کی تھی میں نہ گناہگار رکھا نال پڑے ہے او شہیدے جندے لہن دے بعد پردے دارا پتھراں دا ماتم کیتے اکبر لتھا تے غازی چپ کر کے ڈٹھا ماتمی جمان ازدارو حسین تگی ہے نا مقتل علی پاسے پتر دی لاش دے پاسے عباس ٹردو یا زہرا دیاں دیاں دے خیمہ دے بہ رہے غازی زمین اچھ ٹکر مار کے رو رو کے آدھا ودے سمجھ نہیں آندی پتہ نہیں بطول میرے جمعن دیاں دعائیں کیوں منگ دی آئی پتہ نہیں سمجھ نہیں آندی زہرا میرے چولے کیوں بڑھا گئی آئی آج میں بھی جیدہ ہاں تے ہم شکل پیغمبر نو برچی کھا یا زہرا یا زہرا یا زہرا المالے دی شہادت تے جڑا بندہ نہیں رو سکدا گناہ دی معافی منگے ہو بندہ ماتمی جوان عزدارو ہور آسان کر دینا قریب چکر دا مظلوم دے مہمان مارے گئے بچڑے مارے گئے بھرا مارے گئے شبیر دی دھی مشک چاہ کے اس پاسے ٹر دیو یا یہ جتھے غازی مٹی تے بیٹھا ہائی ہے میں صدقے ہو جاواں آخری 2 لفظ سن لو تے پہلا وین کرے نا حسین دی دھی وفا دیکھنی ہے جناب عباس دی جڑا آندہ ڈٹھا سے نا معصومہ کو جو دھی مشک چاہ کے ٹر دی آندی ہے جناب عباس اٹھ کے تے دھی آلے پاسے دوڑ پین قریب آکے آدن معصومہ تو سا حکم کیتا ہویا نوکر ٹر کے تیرے خیمے لگا ہویا سکینہ رو کے آدھی نہیں چاچا غرزاں آلے ٹر کے آندے راندن غازی فرمائن معصومہ کیویں آئیے چاچا تو سا جان دے ہو میرا 6 مہینہ دا بیرا پیاس ہے میں مشک لے کے آئیاں تو سا ویسو میدان تو سا پانی لے آسو ایک گھٹ پانی دا میرا پیاسا پیسی متا میرا اصغر بچدا ہوئے ماتمی جوان عزدارو شبیر دا بھرا رو کے فرمائن دے معصومہ تو مشک لے آئیے تیرا بھرا اجازت نہیں دیندہ شبیر دی دھی رو کے آدھے چاچا مشک تو پاچا پیو دی زمانت میں چینیاں ہے میں صدقے ہوں مشک تو پاچا پیو دی زمانت میں چینیاں پورے مجلس اپنی مرضی نال سنیے لفظ دی قدر کی دیئی نیاز حسین لفظ تے غور کریں تاریخ اچ مل دے سرکار عباس دا قد ہائی بلند
معصومہ دا قد ہے چھوٹا، میں چاچے دے بازوان دے پاسے دیکھ کے آجئے چاچا بھاویں غربت آ گئی ہے، میں ہاں تا امام دی تھی چاچا میں زمین کو حکم دینیاں، زمین اونچی ہون دیئے تے میں توڑے موڑے تے مشک پہنیاں، اس تو ود میں کیا وفا پڑھا تے تیری ہے تھی وے ماتمی جوان ازدارو تاریخ آدیے اتنا جھک گئی ام البنین دا چان سجا ہاتھ دھی دے قدمہ دے برابر آئے پڑھن والے پڑھ چھڑے نن جو عباس دھی دے قدمہ تے ہاتھ لائے آئے ہاتھ غازی رکھنی لگئے دھی ہاتھ ناپ کے میں جلدی دے نال ہاں نہ لا کے رو کے آدیے نہیں وے چاچا او ہاتھ دھی دے قدمہ تے نہیں لویندہ جنہ نال زینب دے برکے بڑے نہیں چاچا او ہاتھ دھی دے قدمہ دو نودھا جنہ نال میری ماما دے پردے غازی ماتم کر کے آدھے سکینہ ہون لوا لائے تھوڑی دیر بعد کلم یا زہرہ یا زہرہ یا زہرہ تھوڑا انتظار کر سو ماتمی جی میں وینڈ دے قریب آگیاں عزدارو ماتمی و غازی فرمائندن ہون لوا لائے تھوڑی دیر بعد ایک کلم ہو ونجنن ماتمیوں دی موڑے تے مشک پائی ماتم کر کے آدھیے چاچا تین کیتے جنگل اچ غریب دی دی دا حیا چاچا میں امام دی دی ہو کے آئی تینو دعا پی کرے نیا جیڑا ہاتھ دی دے قدمہ دو ودھائے قیامت تک ایو ہاتھ ہر پرچم تے بلند راسیا یا زہرہ یا زہرہ یا تھوڑے کہ میں ایک آواز کھولو جی کو کھولو میں وین دے قریب آگیاں اے معصومہ دی دعا ہے ہر پرچم تے جتھے بھی دیکھ سو سرکار عباس دا ہاتھ موجود ہے ماتمی جوان ازداروں میں تے اتنا آدھا ہو سکتا ہے مطلب پردے دے اندر زہرہ آ گئی ہوئے جو میرے پتر دی مکان جاری ہے تے ون کے دیکھا ہوا کیڑا کیڑا مومن دے دے تے کیڑا کیڑا مومن تر تر کے دے دے یا کیڑا مومن ماتم کر کے رون دے تے ون کے ہوں مومن دا موڑا حلا کے دساں جو ون کے سجاد بچڑا اس مومن داس تینو کیا پتا سن غازی تے مان کتنے ہیں یا زہرہ یا زہرہ یا زہرہ بلاؤں نے بھائی بلاؤں جلے میں اکثر تعلم مولا دا آسی استقبال کر سو راج کے ماتم کر سو سکینہ چاچے کو نہ رلا کے اتھے آئیے جتے دنیا دے ظلم دا نشانہ مٹی تے بیٹھا آئی رو کیا دیا سارچہ میرے نواب بابا دی ملن آئیے امام فرمیدن ہے معصومہ کلی آئیے آدھیے بابا کلی نہیں آئی ذرا مڑ کے دیکھ جدہ حسین مڑ کے ڈٹھا تا غازی دے ہاتھ تلوار آئی رو کے فرمیدن ہے معصومہ میرے غازی دی تیاری کن کی دیئی بابا تو سجان دے ہو میرا 6 مہینہ دا بھرا نہیں بچدا میں اپنے چاچے کو میدان پہ بھیجے نیا امام فرمیدن معصومہ سوچ کے ٹوریں متا اپنے نہ بچی تے پھپیاں دا برکے نہ بچی بلاوی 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 کر دے ماتم کرا ماتم اللہ پہلا وین عزدارو ماتمیوں آدھے نہیں بابا میں چاچے دی تیاری کروا کے لے آئیاں کربلا دی زمین تو شبیر اٹھے آئے برا دے پاسے ہاتھ ودائے فرمیدن غازی او میرا سونا بھرائے تلوار من چھدے عزدارو تلوار دا نام ہے ہاتھ بان کے آدھے مولا میں جنگ نہیں لڑنی شبیر دی آواز آن دیئے میرا سونا بھیرا جنگ لڑنی ہویا میرے نال دیا نہ ہوئے نا حرم نال نہ ہوئے نا بھیڑا نال نہ ہوئے امام فرمائن غازی جڑے جنگا لڑ دینو بھیڑا نال نہیں کہ نہیں آندے اور رو کے آدھے مولا اگر جنگ نہیں لڑنی و تو ویلا یاد کر جڑا ادھرات لے میرا ہاتھ ناپ کے ماں دی قبر تلے ویلا ہوئے قبر نو ہاں نہ لا کے آدھاوے اما قبر تو بہرا غازی دی مسلح بھئیے یا زہرہ پڑھا میں علی دی دھیاں دمان دی شہادت بندہ ہووے شیعہ آج 8 سفر دی رات ہووے مجلس چی آوے تے ہے نہ کرے ہو نہیں سکدا اور رو رو کے آدھے مولا وط اللہ دے نات دسا ادھی رات لے میرا ہاتھ ناپ کے کیوں ماں زہرہ دی قبر تلے ویلاوے اور رو رو کے آدھے غازی تو جان دے میں نے اکبر دی موت کھا گئی ہے میں نے قاسم دی موت کھا گئی ہے نہ لے ہی کے گل دا جواب دے میں تینو ٹوراں کیویں ٹوراں تو تے میری فوج دا جرنیل پھرائیں
اس علاقے آلے ہو جرنیل دا نام ہے ایمیں باندھا باندھا زمین تے بہ گئی ہے بھرا دے قدمہ تے ہاتھ ونج لائی ہے اور رو رو کے آدھے نوکر مر ونجی میں نے ہکے گال دا جواب دے او کہڑی فوجی جیندہ میں جرنیلا تے یا کے قدماتے ہاتھ لاکے رب جانے کیوں آئیو چپ بیٹھے اکبر جائے پتار یا زہرا تھوڑا حوصلہ کر سو تو میں نے دو جملے مسائب دے پڑھن دے سو اور رو رو کیا دے مولا سمجھ نہیں آندی وقت اللہ دے نات رسا اجے اکبر جیاں پتر کو ہاک چپ بیٹھے شبیر فرمین غازی نہ تیرا زامنہ نہ تیری اجازت میرے کول تیری زامنو بھینے جڑی جنگلائیں چو ادھرات لے رون دیا ٹر پئی آئی جڑی رو رو کیا دیا زہرا دیا دیا اس بھینو کیڑی گل دا فکر ہوئے جند نال غازی جیاں بھرا جوان غازی روندہ یا ٹر پیے غازی روندہ یا زہرا دیا دیا دے خیمہ دے بہرائی ہے غازی پڑھے ہے انما یرید اللہ جی میں جو علی دی تھی قرآن بیٹھی پڑھ دیا ہی میں قرآن بند کر کے آدھی اما فضا میں بھلن علی ماں دی دھی نہیں اے لہجہ یا میرے پیو علی دا ہے یا میرے بھرا عباس دے پتہ کر غازی کیوں ودر رون دے فضا خیمے تو بہرائیے تا عباس زمین تبہ کے رو دا بیٹھا اور رو کے آدھی غازی اندر لانگا بہن سڑے دی غازی دا پہلا قدم خیام دے اندر آئی اور رو رو کے آدھی بہن مار ونجی دسے میرے جیندے تو روندہ کیوں ہے اور رو رو کے آدھے سائن میں نے اصغر دی تاس کھا گئی ہے یا زہرا تیاری کرے مسائب دی زندگی دا کوئی نہیں پتا اور رو رو کے آدھے سین میں نے اصغر دی تاس کھا گئی میں نے سکینہ دے وین کھا گئے اور رو کے آدھے غازی میں تینو اجازت دے وہاں اے میں دھیاں کن لے جاواں اے میں بہنہ کن لے جاواں عزدارو ماتمی ہو اور رو کے آدھے غازی میں تینے اجازت نہیں دے سکتی غازی باندھا باندھا زمین تے بہ گئی ہے اللہ درجات بلند کرے میرے استاد محترم چودھری خزن فرباس گوندل ذاکری دنیا دے ویچے وہ جملے ممبر تے سب تو پہلے انہاں پڑھے ہیں وقت ملک دے ذاکرہ بھی پڑھے ہیں تے مومنہ بھی سنے ہیں وہ فرمین ہیں عباس زمین تے بہ گئی ہے سین دے سامنے ہاتھ بدل اور رو کے آدھن سین اللہ دی اس پوری کائنات میں نے کوئی ایو جیاں جرنیل وکھا جیڑا طاقت بھی رکھدا ہوئے جیڑا لڑ بھی سکدا ہوئے انہی آنکھیں دے سامنے نقصان پیا ہوندہ ہوئے تے جرنیل چپ کر کے وحدہ روے زہرا دی دیا دی غازی ایک دفعہ ولا دسا اور رو کے آدھے سین اللہ دی پوری کائنات کوئی ایو جیاں جرنیل وکھا جیڑا طاقت بھی رکھدا ہوئے لڑ بھی سکدا ہوئے اکھیاں دے سامنے نقصان پیا ہوندہ ہوئے جرنیل چپ کر کے وحدہ روے زہرا دی دیا دی آوے عباس تن میں تعارف کراما ایک جرنیل گزرئی اس وقت انہیاں دو دھیاں تے دو پتر آئے نا ان جرنیل دی طاقت اتنی آئی ان دی انگل نال سورج چڑھدا بھی آئی تے لہدہ بھی آئی ان جرنیل دے وحدیاں زہرا دے منہ تے تماچا لگ گیا جرنیل چپ ریا ان جرنیل دے وحدیاں ان دے دروازے تے آگ لگ گئی جرنیل چپ ریا ان دی زوجہ تے بلدہ ہو یا تاک آیا تو فوج گزر گئی جرنیل چپ ریا جرنیل دیا دھیاں دے وحدیاں ان دے گل وچ رسیاں آئیاں جرنیل چپ ریا غازیہ دے دسیاں او جرنیل کھونا بی بی یادی ابا سوت بابا علی یا زہرا یا سیدہ زہرا عزدارو ماتمی ہو رو رو کے آدھنا ہے میری سین کیا میرا بابا علی ایڈا غریبا
ہاں اتنا تیرا پیو غریبا مدینے شہر دے اندر مسلمان تیرے پیو نو لے گئے ہیں وقت اجازت نہیں دے دا عزداروں ماتمی ہو ہن رو کے آدھے سین منت لات میں نے دے اجازت اے اوری ویتے میں ملک جتھے ہی پڑھی ہے عزداراں اس تو اگے پڑھن کوئی نہیں دیتا جدہ بار بار غازی آکے سین منت لا میں نے دے اجازت زندگی پہلی بار علی دی دھی تڑپ کے اٹھی ہے اور رو کے آدھے کلثوم بھین جلدی کر میرے قریب آ کلثوم قریب آئیے اور رو کے آدھے بھین میرے سر تو چادر لہا تے غازی دے ہاتھ تے رکھ چھوڑ اور رو کے آدھے غازی اے ماں دی چادر نال لئی وانیے بی بی آدھے تو لہنے شمر نیزے نال یا زہرا یا زہرا یا زہرا عزداروں ماتمی ہو ہن نہیں پڑھدا کڑے رنگ نال اجازت ملی ختم ہو گئی میری پڑھائی عزداروں رو کے آدھی تینو دینیا اجازت لیکن جیرا بار سوار ہونئی اپنا گھوڑا خیمے لیا غازی دا گھوڑا خیمے آیا ہے اور رو کے آدھی میں تنزین تے سوار کرے سا ساری زندگی آدھی راساں جو اپنے پیو علی نو گھوڑے تے سوار کرایا غازی دا گھوڑا خیام جائے میں آدھا گھوڑا لائی غازی دا جنازہ ودا ٹردائی جنا غازی دا گھوڑا چوتھے قدم دے گیا ہے بین پھرا دے گھوڑے دی واگ چاہت پائے اور رو رو کے کھڑیا دیئے بینی دا مان سلامت رہوے تے ایا منت مشیئے رت لائی ہوئے کال ملنے نی زیور ہائیو قیدیا والے کیویں پاوڑے ہل عباس جیسا بہادر بھرا تے آلیہ جیسی بھین بھرا لے پاس دے کے آدھیے کیویں بولنے لال شرابیاں دے تے اوے بول کے بھی ردکھائی ہوئے کیویں ٹرنئی سوڑیاں زیارت بعدج کرائے زیارت بعدج کرائے میرا ایک جملہ سن لو زیارت بعدج کرائے عزداروں ماتمی ہو نہیں پڑھدا غازی کیڑے رنگ نال میدان ہی جائے غازی پانی لے کے واپس خیمے پیا سفر کریں دا ہائی اللہ لعنت کرے ہی کمینے تے اس ایو جیاں وار کیتا ہے غازی دا سجا بازو کلم ہویا ہے غازی تے ایو جیاں وار کیتا ہے وات میرے مولا دا کھبا بازو کلم ہوئے مشاق دے تسمے مہوئی جائل اللہ لعنت کرے حرمل کمینے تے اس ایو جیاں تیر مارے ہے جیڑا مشاقی چل گئے تیر دا لگنا ہائی یا پانی لڑ پی ہے اور رو رو کے آدھے گھوڑا او ہون پروازہ روک میری 32 سال دی محنت لڑ گئی تھوڑا کنٹرول ہلکے دے ماتمی سارتے ہاتھ رکھو سارے غازی دا صدقہ ہاتھ ملن تا ہاتھ سارتے رکھو تو میں ایک وین کرا اتنا آدھا بھرا دے وحدیاں بھرا زین تو لہ گئی ہے شبیر دی کیڑی حالت ہے اور رو رو کے آدھا ودے میں تو دور نہ وانی نمی ٹور سگدا تے تروٹ کمار رکھو سارے سارتے ہاتھ غریب دی گئی ہے او ایک تسئی ہے تیرے روان کی تے میری مظہرہ غازی دنو کر ہاتھ چاہو غازی دنو کر ہاتھ چاہو جنہاں نے ہاتھ غازی دا صدقہ ملن ہاتھ سارت لائیات میں مرسی دا جملہ پڑھا عزدارو شبیر دی کیڑی حالت ہے تائیں تمہیں پیادہ سیاد جھانا کیٹ میں آتے بھرا دینا سدیدہ کمر تے رکھ کہ ہاتھ سید ودا بازو گلیدہ وین اتنا اوکھے اگر پڑھ لیا تو برداشت نہ کر سے عزداروں مقتلی چاہیے پھر آدھا سجا بازو ملے چم دیتے ہاں نہ لے دے وات کھبا بازو ملے چم دیتے ہاں نہ لے دے تائیں تمہیں پیادہ پھر آدھے چم کے ہاتھی آکھے صدق تھی وہاں اے او ہاتھ ہل جنان دے نال بینان دے
توجہ میں کوئی کر دے عزادارو جدہ زینب کو پتہ لگے جو میرا غازی لہ گیا ہے سروں چادر لہائی ہے زمین تے جھن پئی ہے تے رو رو کے ودیا دیئے میں کوئی نہیں زامن او تو آدھے برکیں آدھی ہے تے ہن ہر کوئی خود ماتم حسین